آخری حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ پاک ذات کثیر الروایہ صحابی حسین پاک نو پیا دن اکشف لی ان بطنک پاک حسین ذرا پیٹ تو کپڑا تا ہٹاؤ ناف مقدس تو اتو جو پیٹ دا حصہ ہے ذرا زیارت تک کراؤ. آپ فرمایا لیما کیوں؟ ابو ہریرہ پاک آپ فرمایا اقبلو حیث رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلو کا فکشف بطنہو فقبلہو. پاک حسین تو سا بچے ہائے نبی پاک تو اڈا پیٹ مبارک چم دے ہن. میں ادن دی حسرت لئی ودا کہ تو اڈے پیٹ دی جیڑی جگہ نبی پاک چمی ہے میں صحابی بھی اٹھایا. کوئی نہیں ایمان نو غذا نہیں ملی جس سبحان اللہ. ملان جی تو پتھر چم کے ناز کریں صحابی حسین پاک دے پیٹ مبارک نو چم کے عام نات خائیں 30,000 تو گھاٹ نہیں ٹردہ تے وڈیرے ہیں. تب آئی نمی سوئی ہوئی تازی ماج تے سونی کٹی 1.5 لاکھ دی پون ہمیں ڈرے ورہ دا بہت 1.5 لاکھ تے کھلوتا کو 2.5 لاکھ کر 2.5 لاکھ دی ویچو نات خان دے اکاؤنٹ جمع کراؤ تتاں گڈی اسٹارٹ کرے سی. تے میرے نات خانو تو سا اینج سنیا جی میں مترے پیرانو سنیا یہ جنے رات گڈی چلائی ودے نہ کوئی تنخواہ بے لوس سونے دے قدم چمن آلے 3 مصرے شانے آلے بیت دے پڑھ دائے. پاک حسین دے نان دی ویلو وے تا ٹھیک نہیں تا ایتھے آکے ہاتھ لا کے ٹھور جوے آئے سبحان اللہ کے او دا آیا ہی ہو گیا جے چوپ ہوتا تقریر موڑ مڈھوں. درود شریف پڑھو چا سونے نو ذرا محبت نال سنو چا جی میں حضور دے غلام سن دین حضور دی آل دی شان. صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. آمیم جانے تین جانے جنت جانے تے حسین جانے میم جانے تین جانے جنت جانے